پیر فریسی فرمینن کیوں وسرم نقش پتھر دا ہے سونے خان پنل دا مکھ وینی نہیں لایو مکارن سکھ وینیاں پے پلڑے ڈوڑے دکھ وینیاں حضور نال محبت لئیے سے دیوانہ تھی گئے گڑھی والا جوان فرمیں دے دیوان کی دایا لمحہ میرے دردیں دا افسانہ سنے جا وے دیوانہ شراب حب دا مستانہ ہے تم نال کیا پوچھ دی جے کو حضور دی محبت دی چاشنی نصیب تھی ہے نا یہ تو ہنے کن پوچھو